أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک. صلاة و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا حبیب اللہ. صلاة و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا حبیب اللہ. وأحسن منك لم تركت عيني يا رسول الله وأجمل منك لم تلد النساء يا رسول الله. خلقت مبرأ من كل عيب يا رسول الله كأنك قد خلقت كما تشاء يا رسول الله. یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن ثناؤك ما كان حقه بعد الهدى. بزرگ توئی قصہ مختصر. انتہائی واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیزوں، اللہ رب العزت دا فضل عظیم ہے جنہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی امت وچوں پیدا فرمایا. آج دی محفل پاک بسلسلہ 1500 سالہ جشن ولادت مصطفیٰ سمراڑا شریف دے اندر انعقاد پذیر ہے، جس دی صدارت میرے صاحب میرے سر دے تاج حضور قبلہ عالم سید محمد شاہ صاحب زیدہ مجدہ آپ فرما رہے نے. اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعائے بہار مدینہ کمیٹی دا صدقہ میری اور تہاڈی آدری بارگاہ رسالت دے اندر قبول و منظور فرمائے. میرا آج دا موضوع، آج دا مضمون بڑا خاص ہے، خاص کر انہاں نوجواناں واسطے جڑے کسے نہ کسے طرح عصر حاضر دے فتنے دے اندر مبتلا ہو چکے ہیں اور بے راہ روی دا شکار نے. کسے گندے مندے دے کولوں سن کے تے سچا سچا عقیدہ اہل سنت جدے نال آج جو انحراف کر دینے پہ. گل ہوئی ہوندی ہے جیڑی دلیل دے نہ کیتی جائے تے دلیل تو بغیر اسی گل کرنا مناسب نہیں سمجھتے، لا یعنی سمجھنے. مجمع عام ہے، ہر بندہ سوشل میڈیا دے نال اٹیچ، ہر بندہ فیس بک استعمال کرتا ہے،
YouTube دے چینل بنے نے وہ وزٹ کرتے نے. چلو کم از کم 6 دن ناچ گانا ویکھیا، جمعہ دا دن آیا سٹیٹس کسے مولوی دا لا سڑے. اتنا تے کردے ہی نے نا. آؤ 7واں دن جس وقت آمدہ ہے نا، وہ پھر چاہے جس مسلک دا بھی مولوی آئے اے پھڑ کے اتے چاڑ چھڑ دیں. اور اس چیز نے سانو بڑا پریشان کیتا. ساڈے او نوجوان جنہاں دے مائی بابا سچے تے سچے سرکار دے نال محبت کرنے آلے تے درویشاں دے نال پیار کرنے آلے، آج وہ آدھ نے سانو سمجھ آئیے فلانا ہے ہی کوئی نہیں، فلانا شاہ ہی کوئی نہیں. اور عطا کہ بدبختی دی علامت ہے کہ آج گریبان سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تک پہنچ گئے. چونکہ موقع 1500 سالہ جشن ولادت دا ہے. اگر کسے نو میری دلیل اتے اعتراض ہوئے، اے نہ ویکھے میں کسے آستانے دے نال منسلک ہاں یا میں بڑا وڈا پیر ہاں یا صاحبزادہ ماں، بے شک کو مجمع عام وچ اٹھ کے سوال کرے. اسی کو یہ نہیں کہ بے استادیں ہیں یا ساڈا نڑی ڈٹا کوئی نہیں، لیکن گل لو کرنی ہے جیڑی قرآن تے حدیث تو ثابت ہو. دوسری گل نہیں کرنی. ہن میں صرف اور صرف جیڑا آج دا میرا موضوع آج دا مضمون ہے وہ اے وے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو کائنات دے اندر کتنا اختیار ہے. اے کہیں تے آدھنے آئی کوئی نہیں. ذرا آؤ ہاں میرے نال، میں توانو شہر مدینہ دی سیر کرواں. آ جاؤ میرے دوستو ذرا سرکار دی بارگاہ دے اندر، آ جاؤ 14 طبقاں دے والی دی بارگاہ دے اندر. قرآن مجید فرقان حمید دی آیا مبارکہ، وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. او لوگو یاد رکھنا میرے دوستو، ذرا غور کرنا. قرآن نے فرمایا اگر کوئی بندہ اپنی جان اتے ظلم کرے، کدے اتے ظلم کرے؟ اپنی جان اتے ظلم کرے، او دے بعد توبہ دا ارادہ لے کے آوے میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر. جان اپنی اتے ظلم پیا کردا ہے تے خدا کی فرماندا پیا؟ آمدہ رسول اللہ دی بارگاہ دے اندر آکھیا خدا بھی معاف فرمائے دا تے مصطفیٰ بھی او دے واسطے دعا فرمان دے. کائنات کے اندر اگر نبی نو اختیار نہیں پھر ہے اختیار کنوں. ہن ذرا میرے نال کلام کرنا ہے، گفتگو کرنی ہے، گل انج پینڈا نہیں دے مکنا. ذرا توجہ کریو، ذرا غور کریو. سورج کون چاڑدا ہے؟ او کونی جے پتا؟ سورج چاڑن والا کون ہے؟ چاند چاڑنے والا کون ہے؟ سورج نو چاڑن والا کون ہے؟ سورج غروب کرنے والا کون ہے؟ اتنا تے پتا ہے اللہ سورج چاڑدا پیا، ڈوبدا پیا، چاند چاڑدا پیا، غروب پیا کردا ہے. تے اے نہیں تو کرے پڑیا وائے مصطفیٰ سورج نو واپس موڑ دینے پہ. چاڑ دا خدا ہے، موڑ دا مصطفیٰ ہے. چاند چاڑن والا خدا ہے، چاند دے 2 ٹکڑے کرنے والا مصطفیٰ ہے. چاند دے 2 ٹکڑے کون کردا پیا؟ محمد رسول اللہ. چاند دے 2 ٹکڑے کر دینے پہ اے دا مطلب کی ہے کائنات بنانے والا خدا ہے، وسانے والا مصطفیٰ ہے. کائنات کنے بنائی ہے؟ اس مالک نے کائنات بنائی ہے، لیکن یہ نظام کی دی وجہ تو چلدا ہے پیا. یہ نظام میری سرکار دی وجہ تو چلدا ہے پیا.
آجا میرے دوستا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کولے کتنا اختیار ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم موجود نے, صحابہ اکرام دی مجلس لگی ہے. ایک نوجوان آ گیا, یا رسول اللہ میں ہلاک ہو گیا, اے اللہ دے نبی میں تباہ و برباد ہو گیا, یا رسول اللہ میں ہلاک ہو گیا. سرکار نے فرمایا گل تے 10 گل کی ہے. انہاں آکھیا روزے دی حالت وچ بی بی دے نال صحبت کر بیٹھا واں, رمضان المبارک دا مہینہ سی تے روزے دی حالت وچ بی بی دے نال صحبت کر بیٹھا واں. او مسئلہ بڑا غور طلب ہے. اے دے کفارے سرکار نے فرمائے. پہلا فرمایا حل تاجدو رقبتن, تیرے کولے کوئی غلام ہے او جا جا کے کوئی غلام آزاد کر. انہاں آکھیا یا رسول اللہ غلام کوئی نہیں. سرکار نے فرمایا شہرین متتابعین, جا جا کے پھر 2 مہینے دے مسلسل روزے رکھ. انہاں آکھیا کملی والے اکثر بیمار رہنا وا. سرکار نے تیسرا کفارہ فرمایا جا جا کے 60 مسکیناں نو کھانا کھلا دے. انہاں آکھیا یا رسول اللہ غریب ہاں اے بھی نہیں کر سکتا. حضور نے فرمایا بیٹھ جا, بیٹھ جا, ویکھو کتنا اختیار ہے. اسے مجلس دے اندر ایک صحابی آئے, کھجوراں دا ٹوکرا اٹھائے آئے, یا رسول اللہ میرا کھجوراں والا باغ تیار ہویا ہے, میرے دل دی حسرت سی, سب تو پہلے میں سرکار دی بارگاہ وچ پیش کراں. کھجوراں دا ٹوکرا لے کے آئے. سرکار نے فرمایا این سائلو, او سوال کرنے والا کتھے وے, او مسئلہ پوچھن والا کتھے وے. او صحابی نو بلایا, آکھیا کھجوراں دا ٹوکرا لے جا, جا جا کے شہر دے وچ تقسیم فرما دے. انہاں آکھیا یا رسول اللہ کیا میں اپنے اہل و عیال وچ تقسیم نہ کراں, کیا میرے بیوی تے بال بچہ کھائے. سرکار فرمایا با تو چنگا ساڑھے تے ساری سٹی ہے. فضاحک النبیو صلی اللہ علیہ وسلم حتی بدات نواجذہ, سرکار مسکرائے یہاں تک کہ آپ کے دندان مبارک ظاہر ہو گئے. ایتھے ان علامہ دارمی نے تجزیہ فرمایا, آکھیا قسم اس پاک ذات دی, روح زمین دے اندر کوئی بندہ بی بی دے نال صحبت کرے اوے رمضان المبارک دا مہینہ, یا غلام آزاد کرے دا, یا 2 مہینے دے مسلسل روزے رکھے دا, یا 60 مسکیناں نو کھانا کھوائے دا, چوتھی گل کوئی نہیں. اے صرف اور صرف رخصت کدے واسطے وے, او صحابی واسطے جدے واسطے مصطفیٰ نے فرمایا. بھائی کسے بندے بحث نہیں کیتی, 1,24,000 کم بے صحابہ اکرام وچوں کسے بندے اے نہیں آکھیا یا رسول اللہ ساڑھے واسطے مسئلہ او دے واسطے اے دا مطلب کی ہے. او میرے دوستو کائنات مصطفیٰ دیئے, نظام میرے مصطفیٰ دائے, شریعت میرے مصطفیٰ دیئے, بنانے والا خدا ہے, بسانے والے محمد نے. بنانے والا خدا ہے, چلانے والا مصطفیٰ ہے. اے نظام تواڈے تے میری وجہ تو نہیں, اس گمان میں نہ رویو. توانو تے منو پیدا کرنے دا فائدہ بھی کی, کوئی ہے فائدہ سوائے محفلاں دے لنگر تو؟ او دسو تے صحیح نا, کوئی اور گل ہے؟ وہ لنگر تو سوا تے پڑھ دے نماز بھی کوئی. اے ہون شاماں دے وقت محفل سی, جس وقت میں عشاء دی نماز دا وقت آیا اس تو پہلے مجلس پہی سی, مسجد پڑھی سی. ادھروں آکھیا اللہ اکبر, انہاں آکھیا پڑھنی صرف تو ہی ہے. اسی تے کو نہیں پڑھنے, اسی چاوڑا واسطے آئے ساں, لنگر لے کے اللہ دے حوالے. ساڑیاں پیراں پڑھ سڑیاں نے سوکھا جا صاحب. او ویکھو میرے دوستو ذرا توجہ کرنا, ذرا گل ہن میں نماز دی کر دیواں. کتنیاں فرض نے, اویاں کتنیاں فرض ہیں, یہ بھی پھر اختیار نہیں بنتا. او کتنا بدبخت ہے, کتنا لعین منافق ہے. کملی والے نو 50 نمازاں تا ہوئیاں,
لیکن رہ کتنیاں گئیاں 5 نمازاں آدھا حضور کو اختیار کوئی نہیں خدا نے فرمایا یا رسول اللہ 50 نمازاں تواڈی امت واسطے فرض نے جے اگر ویکھو بھائی خدا نہ تے ٹاکرا نہیں نہ ہو سکتا خدا نہ بحث مباحثہ ہو سکتا ہے مجادلہ ہو سکتا ہے مناظرہ نہیں ہو سکتا یا اللہ ٹھیک ہے 50 لب گئیاں نے ٹھیک ہے لیکن فرمایا حضرت موسیٰ علیہ السلام دے نام ملاقات ہوئی یا رسول اللہ ایک واری پھر جاؤ کملی آڑیا ایک واری پھر جاؤ 9 5 45 9 واری سرکار گئے اے نہیں آکھیا کیوں بار بار ہم نے اے نہیں فرمایا او دیکھو کتنیاں نمازاں فرض ہوئیاں 5 نمازاں رہ گئیاں جا کے مصنف ابن ابی شیبہ اٹھا کے بیل مصنف عبد الرزاق اٹھا کے بیل حضرت نصر بن عاصم ایک صحابی نے وہ روایت بیان فرماندے نے آدھے نے کملی آڑے دی بارگاہ ایک صحابی آگے انہاں کیا یا رسول اللہ کتنیاں نمازاں فرض نے سرکار نے فرمایا 5 فرض نے انہاں کیا کلمہ بھی پڑھنا چاہنا وا تے نمازاں بھی صرف 2 پڑھاں دا یہ بھی کوئی بدبخت ہے او جیڑا آکھے اختیار کوئی نہیں جیڑا آکھے رسول اللہ جان دے کوئی نہیں یا جیڑا آکھے رسول اللہ کولے کوئی شے نہیں حضرت نصر بن عاصم دی روایت ہے وہ فرماندے نے کملی آڑے دی بارگاہ او نوجوان آ کے عرض کردہ اے اللہ دے نبی کتنیاں نمازاں فرض ہوئیاں نے سرکار نے فرمایا 5 فرض نے انہاں کیا کلمہ بھی ضرور پڑھنا ہے تے نمازاں بھی صرف 2 پڑھنیاں نے سرکار نے فرمایا تو میرا کلمہ پڑھ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ سرکار دا کلمہ پڑھیا مسلمان ہوئے میرے پاک محبوب نے فرمایا اے ایسا صحابی ہے جڑا پڑھے دا 2 نمازاں ثواب 5 دا لبے دا پڑھدا کتنیاں ہیں تے ثواب تے تسی کتنیاں پڑھ دے ہوں نہیں بولے اسی یہ پڑھ دے ہی کوئی یہ مطلب ہے مور کنے لائی مور کدے ہاتھ وچے میرے مصطفیٰ دے ہاتھ وچے او جائے شہر مدینہ وچ داخل ہون تے آواز آوے السلام علیکہ ایوہ النبی صحابہ اکرام پریشان ہون آواز کیڑا دیندا ہے پیا سرکار فرمان اے میرے صحابہ اے اود پاڑ آوازاں دیندا ہے پیا اے آواز کدھروں آئی ہے سلام کدھروں آیا ہے تحفہ کدھروں آیا ہے نذرانہ کدھروں آیا ہے سرکار شہر مدینہ وچوں گزر دینے پہ اود پاڑ نے سلام کیتا ہاذا جبل یحبنا ونحبہ سرکار نے فرمایا اے میرے صحابہ قسم اس پاک ذات دی اے اود پہاڑ ساڈے نال محبت کردا ہے اسی اس اود پہاڑ دے نال محبت کردے ہاں وہ پتھر بھی گواہی دیندے نے شجر بھی گواہی دیندے نے حجر بھی گواہی دیندے نے تے پھر وہ وقت آ گیا سرکار دے اوتے قدم رکھیا اس پہاڑ دی قسمت ویکھو جدے اوتے سرکار جلوہ فروز ہوئے 14 طبقاں دے والی نے قدم رکھیا ہاذا جبل اے میرے صحابہ اے اود پہاڑ ساڈے نال محبت کردا اسی اے دے نال محبت کرنے ہاں اود دے اوتے وجد دی کفیت تاری ہوئی رقص کردا پیا سرور وچ آ گیا کملی آڑے اڈی ماری پیر ماریا اس بتودن فَإِنَّهُ عَلَيْكَ نَبِيٌّ نَوْ صِدِّيقٌ او شہیدان اے اود ٹھہر جا تیرے اوتے خدا دا نبی موجود ہے صدیق موجود ہے تاجدار صداقت موجود نے یار غار موجود نے تے 2 شہید موجود نے علم غیب ہے کہ نہیں ہے جان دے نے کہ نہیں جان دے
اسبتودن فإنہ علیک نبیٌ او صدیقٌ او شہیدان. ایک صدیق اکبر ہے، ایک اللہ دا نبی ہے. فرمایا دو شہید نے، حضرت عثمان ذوالنورین تے حضرت حیدر کرار بھی موجود نے. بعض نے فرمایا، بعض فرماندے نے حضرت فاروق اعظم بھی موجود نے. نبی پاک جان دے نبی آہ دے انہوں نے جیڑا غیب دی خبر دے. نبی کنوں آہ دے نے؟ او بولو تے صحیح نا. چھڑنا اس وقت ہی ہے جس وقت رانجھا راضی ہویا. انج نہیں چھڑنا. چھڑنا اس وقت ہی ہے جس وقت رانجھا راضی ہویا، جس وقت دل نو سرور آیا، جس وقت میں سمجھیا میری کمینے دی سرکار دی بارگاہ وچ حاضری لگ گئی ہے. چھڑنا اس وقت ہی ہے. کہیں لنگر واسطے آئے، کہیں سرکار دی محفل واسطے آئے، کہیں کانڈ لانے واسطے آئے، کہیں ویکھن واسطے آئے، کہیں تڑ کڈن واسطے آئے، کہیں یار نو راضی کرنے واسطے آئے. اے تے اپنا اپنا نصیب ہے. ہاں جیڑا جس واسطے آوے انہوں اسی طرح ہی عطا کیتا جائے گا. جیڑا جیڑی نیت لے کے آیا انہوں وہ ہی لبے دا. نیت تو بغیر گل کوئی نہیں. او میرے دوستو ذرا توجہ کرنا، ذرا غور کرنا، ذرا توجہ فرمانا. بھئی عام طور تے تسی سنے ہیں سونا حرام ہے. مرداں واسطے حرام ہے یا حلال ہے؟ مرداں واسطے حرام ہے. کوئی بندہ اگر سونے دی انگوٹھی پہنے دا پاویں 5 منٹ واسطے پائے، پاویں وہ منگنی دے چاہ نو پائے، حرام ہے. مور کنے لائی؟ خدا نے لائی. کہ سونا مرداں واسطے حرام ہے. مجلس ہوے میرے مصطفیٰ دی، مجلس ہوے 14 طبقاں دے والی دی، مال غنیمت جمع ہوئے آوے کہ سرکار مال تقسیم فرمان. ایک سونے دی انگوٹھی بچ گئی. سونے دی انگوٹھی بچ گئی. سرکار دے ہاتھ مبارک وچوں سونے دی انگوٹھی ہے. آپ نے آسمان دی طرف چہرہ مبارک اٹھایا، 3 دفعہ آسمان دی طرف چہرہ مبارک بلند فرمایا. این برا، برا بن عازب کتھے وے نظر نہیں آندا پیا. وہ سارے صحابہ بیٹھے نے، انہاں وچ ایک صحابی دا نام کی حضرت برا بن عازب. اے اٹھاں دے کجاوے بناندے سن، اٹھاں دے پلان بناندے سن. این برا، او برا میرے قریب آ جا. حضرت برا بن عازب جس وقت سرکار دے قریب آئے، اے برا ہاتھ اگے کرو. برا بن عازب ہاتھ اگے کر. انہاں جس وقت ہاتھ اگے کیتا، سرکار نے اپنے ہتھاں دے نال سونے دی انگوٹھی پہنائی. کملی والیا کیا سونا حلال ہو گیا ہے؟ سرکار دی بارگاہ وچ سوال کیتا. میرے پاک محبوب نے فرمایا قسم اس پاک ذات دی، اے برا بن عازب سونا حرام ہے، تیرے واسطے مصطفیٰ حلال فرما دیتا ہے. جدے واسطے چان حلال کرن، جدے واسطے چان حرام کرن. مولوی دی شریعت نہیں، شریعت کسے پیر دی نہیں، شریعت کسے صاحبزادے دی نہیں، شریعت محمد رسول اللہ دی. شریعت 14 طبقاں دے والی دی ہے. او منو جرت نہیں، میں کون ہونا؟ جو بھی آئے کسے دی جسارت نہیں. کوئی بندہ آکھے سونا حلال ہے، سونا حرام ہے آج بھی، لیکن میرے مصطفیٰ حلال فرما دیتا. کدے واسطے؟ برا بن عازب واسطے. پھر ویکھو نہ صرف ایک آدھے نے چند دن گزرے، ایک صحابی سرکار دی مجلس وچ آئے، انہاں سونے دی انگوٹھی پہنی ہے. السلام علیکہ ایھا النبی، اے نبی تواڈے تے سلام ہوئے. سرکار نے چہرہ مبارک موڑ لیا. وہ دوسری طرف آئے، سرکار دوسری طرف چہرہ مبارک موڑ لیا. انہاں کیا یا رسول اللہ، اے اللہ دے نبی کیا تسی میرے نال ناراض ہو؟ سرکار نے فرمایا تو ہاتھ دے اتے اگ دا شولہ پہنے ہیں، میں تیرے نال کس طرح سلام کر؟ او ایک واسطے حلال فرماندے نے پہ، ایک نو فرماندے نے پہ سونے دی انگوٹھی اتار سڑ.
او صحابی نے سونے دی انگوٹھی اتار کے پھینک دیتی. سجن تے ساتھی یاد نے اٹھا لو بازار میں جا کے ویچ کے فائدہ لیو. انہاں کیا میں لعنت بھیجنا ما رسول اللہ آرام فرمایا. جدے واسطے چان حلال فرمان, جدے واسطے چان حرام فرمان. او میرے دوستا زمانہ گزر گیا, وقت گزر گیا. ایسا وقت آیا جس وقت 14 طبقاں دا والی مکہ تو مدینہ ہجرت فرمائی. اس وقت نال کون ہے سرکار دے؟ او سمرالے آئے او بولو تے صحیح. جس وقت سرکار مکہ تو مدینہ ہجرت فرمائی ہے اس وقت سرکار دے نال کون ہے؟ یارے غار موجود نے, سرکار دے صاحب موجود نے, سجن موجود نے. کیا تو حوضے کوثر دا بھی ساتھی ہے؟ اے ابو بکر تو حوضے کوثر دا بھی ساتھی ہے, تو غار دا بھی سجن ہے, حوضے کوثر دا بھی سجن ہے, تے مزار دا بھی سجن ہے. یارے غار نال نے. جس وقت غار میں داخل ہون دے نا, اچانک اس جگہ دے اتے علامہ ثناء اللہ پانی پتی تفسیر مدری دے اندر بیان فرمایا, اچانک نظر پہ گئی سراقہ بن مالک او کوڑے دے اتے سوار نے. انہاں آکھیا ابو بکر دوڑن دی ضرورت نہیں, تسی نظر آ گئے, تو انو ویکھ لیا ہے, رک جاؤ ٹھہر جاؤ. حضرت ابو بکر صدیق فرماندے نے میرا دل جیڑا نا پریشان ہو گیا. ادھروں قرآن دی آیت نازل ہو گئی, قرآن دی آیت نازل ہوئی. ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. او سجنا غم نہ کر, یارا غم نہ کر, اللہ ساڈے نال. دیکھو بھائی میرے مصطفیٰ دا تسلی دینا, اپنے یار نو سجن نو دلاسا دینا. او یارا غم نہ کر, او سجنا غم نہ کر, لا تحزن ان اللہ معنا. جدی صداقت قرآن تو ثابت ہے, جدی صحابیت قرآن تو ثابت ہے, انہوں یارے غار آخ دے جے. ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا. آکھیا کملی آلیا قسم اس پاک ذات دی, ابو بکر نو اپنی ذات دا غم نہیں. غم تے تواڈا ہے, تواڈا غم ہے. کافر اتے چاڑا ہے نے. حضرت ابو بکر صدیق فرماندے نے اسی انہاں دے گھوڑیاں دی آوازاں سننے آں, گھوڑیاں دی چال دی آواز سنی. حضرت ابو بکر صدیق فرماندے نے میں پریشان ہویا. آواز پہ جائے, غم نہ کر خدا ساڈے نال. اس جگہ دے اتے ویکھو میرے مصطفیٰ نے نگاہ فرمائی, تجلی فرمائی. سراقہ بن مالک دا کوڑا زمین دے وچ دنس گیا. او کملی آیا ایک واری معاف فرماؤ, 3 دفعہ ایسا ہویا. سرکار نے فرمایا کتنے دا سودا کیتا ہے؟ کئی بندے وک جاندے نے نا, اپنی قیمت اپنی بولی لوا لیندے نے. کئیاں دے کولوں سارے دن دا خلاصہ جس وقت بڑے بڑے چودھری حکے پا کے بہندے نے نا, او چاہ دا تھرمس لیا کے تے نال رکھ چھڑدے. جدے کو گل پوچھنی ہوئے جی چاہ پیا ہو جی انہوں, انہوں چاہ پیائی, سارے دن دی رپورٹ سن لے. او چلائے سمجھدا میں چودھریاں دے ڈیرے بہنا, او چدرا او ہوندی ہے اپنا ڈیرا لا کے بویدا, اپنے ڈیرے نو آباد کریدا ہے. او میرے دوستا سجنا ذرا غور کر, او بیلیا ذرا غور کر. سرکار نے فرمایا سراقہ کتنی قیمت وصول کیتی آ؟ انہاں آکھیا 100 اونٹ. 100 اونٹ انعام ہے. حضور نے فرمایا تھوڑیاں ٹکیاں اتے ویک گیا, تھوڑے مال اتے ویک گیا ہے. سرکار نے فرمایا میں تیرے ہتھاں دے اتے کیسرو کسرا دے کنگن پیا ویکھنا وا. ہن ذرا توجہ کریو, یعنی اس وقت جس طرح امریکہ ہے, رشیا ہے, چائنا ہے, سپر پاور نے. میں کہاں شہباز شریف صاحب ایک وقت آوے دا جس وقت امریکہ نو قرضہ دین دے, تسی آنا انہاں ونگالیاں کی دینا. اے تے کٹورا لے کے روز ٹرے ہوندے نے اوتھے,
انہاں مانگتا کی دینا ہے؟ جدوں ہی آئے نے منگن ہی آئے نے، اپنا دھندا ہی اور کوئی نہیں۔ کاسا ہاتھ وچے حضرت جی ڈالر پا دے وہ ٹرمپ صاحب ڈالر دیو، ڈالر منگن جاندے ہیں۔ ہن معاہدہ صحیح کیتا جے نا سعودیہ دے نال، ہن گل ٹھیک ہے کہ خانے کعبے دی حفاظت تسی کرنی۔ اللہ تعالیٰ ویکھو چوراں کولوں اپنے کار دی حفاظت کرواندا ہے پیا۔ اے بھی خدا دی شان ہے، چور خدا دے کار دی حفاظت پہ کردے نے۔ انہاں ٹھگاں دا جدوں موقع آیا ہو سکتا اجر اسود کسے ایم پی اے دے کار آ جائے، کوئی گمان نہیں۔ خانے کعبے دا غلاف ہے لا لیا ویکھ لیو تسی، ٹر چلے نا، اللہ خیر کرے وقت آ جائے۔ انہاں کی کرنا ہے جڑے دن رات منگن تے اور گل ہی کوئی نہیں۔ ایتھے اپنیاں مسجداں دا تے پیرا نہیں دینا، اپنیاں مسجداں دے سپیکر بھی لوا چھڑے، آواز نہ جائے زان دی، اوتھے جا کے صدا بلند کر دینے۔ او چلیو گل وچ چور، گل وچ چور سمجھیا کرو۔ وہ جس طرح میں پہلے دسیا ہے، چودھری دے کولے آ جائے چاہ دا کپ پیش کرو، گل وچ چور، مسئلہ وچ چور۔ سرکار نے فرمایا او سراقہ کتنی قیمت وصول کی تیا؟ 100 اونٹ۔ کیا بڑے تھوڑے مال تے وکے؟ امام الانبیاء دے سر اقدس دی قیمت لائی ابو جہل کی، نہ کیا جڑا لے کے آوے زندہ سلامت لے کے آوے نعوذ باللہ من ذالک یا اپنو شہید کرے، انہوں انعام دیتا جائے 100 اونٹ۔ سرکار نے فرمایا میں تیرے ہتھاں دے اوتے کیسر و کسرا دے کنگن پیاوے نا۔ انہیں آکھیا گل بڑی وڈی ہے، ایتھے لکھ کے دیو، ایتھے لکھ کے دیو۔ سرکار نے چمڑا کڈ کے حضرت ابو بکر صدیق نو فرمایا ایتھے لکھو، اوتھے لکھ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مہر لائی، مہر لا کے فرمایا او کملی آلا اس گل دا ضامن ہے، ایک وقت آوے دا سراقہ دے ہتھاں دے اوتے کیسر و کسرا دے کنگن پہنائے جان دے۔ حضرت سراقہ بن مالک نے کلمہ پڑھیا، او جڑی رسید سی نا او چٹ سی او بوجھے پا لے، بوجھے وچ پا کے رام نال آ کے گھر بیٹھ گیا۔ جیڑا بندہ پوچھے سراقہ تو تے پھڑن واسطے گیا سیں، او سراقہ تو تے قیمت لوا کے گیا سیں، او آکھن منو نظر نہیں آئے، کیونکہ سراقہ کلمہ پڑھ لیا سی۔ سرکار دا کلمہ پڑھیا، او رسید جیڑی ہے او چٹ جیڑی ہے اپنے بوجھے میں داخل کی تھی۔ جس وقت ایمان ظاہر کیتا نا تے آکھن میں سرکار نے منو فرمایا سی سراقہ میں تیرے ہتھاں دے اوتے کیسر و کسرا دے کنگن پیاوے ہیں۔ اس وقت ایران بھی سپر پاور ہے، روم بھی سپر پاور ہے۔ جڑے بادشاہ ایران تے روم دے سن، جڑے او بادشاہ کنگن پہن دے سن، سرکار نے فرمایا اے سراقہ وقت آوے دا ایران تے روم دے جڑے بادشاہ اپنے ہتھاں دے اوتے کنگن پہن دے سن، میں تیرے ہتھاں دے اوتے ویکھنا پیا۔ زمانہ گزر گیا، وقت گزر گیا، سرکار دنیا تو ظاہری پردہ فرمایا، او دے بعد تاجدار صداقت دا زمانہ آیا۔ 2.25 سال حضرت ابو بکر صدیق دی حکومت آئی، 10.5 سال حضرت فاروق اعظم دا زمانہ ہے، آخری سال آ گیا حضرت عمر دا دور، آخری سال آیا، ایران فتح ہو گیا، روم فتح ہو گیا، شام فتح ہو گیا، فلسطین فتح ہو گیا، مصر فتح ہو گیا، یہ علاقے فتح ہو گئے۔ اس وقت اسلام دا چنڈا لہرایا گیا، مال غنیمت مسجد نبوی دے اندر جمائے۔ میرے دوستو ذرا توجہ کریو، ایک مال نو آدنے مال غنیمت، دوسرے مال نو آدنے مال فیض۔ کہیں یہ نہ آکھنا غنیمت کی سمجھ نہیں آتی۔ مال غنیمت انہوں آدنے جڑا مسلمان تے کافر آپس میں جنگ کرن اور جنگ دے بعد حاصل کیتا جائے۔
لڑائی دے بعد جڑا مال حاصل ہوئے اس مال نو کی آدھنے مالے او اچھا بولو مالے غنیمت لنگر رجا رج پکائے آنے تگڑے ہو تمہارے واسطے ہی پکائے آنے مالے غنیمت یہ بھی مالے غنیمت ہی بن گئے یہ لنگر بھی مالے غنیمت ہے انہیں جس وقت جنگ ہونی ہے آپس ہیں او چلیو اے سرکار دا لنگر ہے چاولاں دی توہین نہ کریا کرو بے ادبی نہ کریا کرو تھلے نہ گرن دیا کرو سرکار دے نام دا لنگر پکایا تے کتنے ادب دے نا پیش کر دینے کتنے احترام دے نا ویکھو آج دا دن کتنا مبارک ہے گلیاں سجائیاں نے لائٹاں باڑیاں نے زیاڑے اپنا زیاڑ نور پھیلان دینے پہ اینا دی بھی اپنی لہر ہے زیاء ساؤنڈ آلیاں دی بھی اپنی لہر ہے اے چاند تے مولوی نو ٹھوس کار سڑن اینا دی ہاتھ وچے سارا کچھ چاند تے منو بولن دین چاند تے اسے وقت جناب کگا کار سڑن ساؤنڈ آلے دا کمال ہے بھائی جنا ہے انج وسدارو شالا تیرے تے راضی اس واسطے ہاں تو ساؤنڈ آلا بھی ہے تے تیرے چہرے دے اتے مصطفیٰ دی سنت بھی بھائی ویکھو فائدے دا فائدہ بھی آئے ثواب دا ثواب بھی آئے کتنا سونا کام ہے سرکار دے نام دے اتے ساؤنڈ چلا رہا تے نالے ہر مولوی دے نال ہر محفل دے وچ ایہو جہا بزنس ہونا چاہیے میں جی کاروبار شروع کیتا فلماں بنانے دا فلماں بیچن دا کئیاں فلماں والیاں دکاناں کھول لیاں او پورا دن کنجراں دیاں فلماں دیندے رہنے کار کمال ہو گیا بھائی او میں تے نائیاں نو بھی آہنا جیڑا آکھے میرا آلو چھلو او دا آلو نہ چھلیا کرو آکھیا کرو میں آلو نہیں چھلدا میں داڑھی نہیں مندا میں صرف حجامت کران دا اتلی پاویں ٹینڈ کر سڑیا کرو تھوڑا انہاں ادھروں ویکھے اس طرح پٹھا مار کے وشکاروں ٹینڈ کر سڑی ہیں داڑھی سنت مصطفیٰ ہے تے سرکار دی محفل وچ کئی باری ایسا ہوندا ہے اتنا سفر کر کے آئے ارادہ کر کے آئے کئیاں دناں دی پلاننگ کیتی ہے فلاں محفل آوے دی تے چلان دے گھروں نکلیا بے وضو مسجد وچ آیا سر تے ٹوپی کوئی نہیں تے محفل کی دی ہے مصطفیٰ دی کچھ فرق تے ہونا چاہیے کچھ فرق تے ہونا چاہیے ہاں او جے کوئی ہو سکتا گندا مندہ بچ بیٹھے آوے سرکار انہوں اپنی زیارت کروا دین تے جے اوئی بے وضو ویکھو او سمراڑے آلیو ذرا غور کریو میں انہاں نو آکھیا سی بھائی میں بڑی بڑی جگہ تے گیا بیان کرن لیکن سواد نہیں آوندا سرور نہیں آوندا یا سٹیج دے اتے کئی ایسے بیٹھے ہوندے نے جنہاں دی تاڑی ہے سانو جاندیاں دین دے کی ساڑھے نہ کرن دے کی پیسے کتنے دین دے کہ جس وقت سٹیج دی زینت ایک درویش کامل ہے ایک ولی کامل ہے سید زادہ ہے او صدارت فرما رہے نے کہ قسم اس پاک ذات دی میرا من چاہتا ہے ساری رات گزر جائے میں سرکار دیاں صفتاں بیان کردا رہواں اوتھے سرور وکھرا ہوندا ہے اوتھے سواد وکھرا ہوندا ہے اوتھے چائی وکھرے چڑھ جاندے نے تے کئی ایسے جنہاں کولے پیسہ دولت عزت وہ آدھنے بھئی ہن مولوی بلا لیا پتہ نہیں ہرے اسی کمی بلا لیا او مولوی کسے دا کمی نہیں جے صحیح المسلک ہوے او دا عقیدہ صحیح ہوے مولوی نو کوئی تھوڑ نہیں سرکار دا دربار وسدار ہوے ساڑھے یار دا دربار کھلے ہے اسی کسی اگے تڑی کیوں کریں اسی کیوں منگنا ہے اسی کیوں منگتے ہو دے در دے تو جا کے منگیے 14 طبقان دے والی دا دربار کھلے آئے شاءاللہ وقت لے آوے ہی نا شاءاللہ وقت نہ لے آوے ذرا توجہ کرنا سراقہ بن مالک نے اور رشید بوجھے وچ پائی زمانہ گزر گیا 2.25 سال حضرت ابو بکر صدیق دا زمانہ او دے بعد 10.5 سال فاروق اعظم دا زمانہ آخری سال آیا
ایران دے اتے اسلامی جھنڈا لہرایا، روم دے اتے اسلام دا جھنڈا لہرایا۔ انہاں دے جڑے بادشاہ کنگن پہن دے سن نا، وہ سارا مال غنیمت لے آ کے مسجد نبوی دے اندر رکھیا گیا۔ وقت امیر المومنین، وقت خلیفۃ الرسول، جانشین مصطفیٰ، حضور دے جانشین خلیفہ رسول مال غنیمت دے ارد گرد چکر پھیلاندے نے۔ صحابہ نے مال تقسیم کرو، انہاں آکھیا منو ایک گل یاد آ گئی ہے، جاؤ سراقہ بن مالک نو بلا کے لے کے آؤ۔ تے سراقہ اس وقت 70 سال تو عمر تجاوز ہو چکی، وڈیرے ہو گئے سن، بڈھا بابا ہیں، داڑھی سفید، زلفاں سفید ہو گئیاں نے، راشا تاری ہے، ہاتھ کم دینے پہ۔ سراقہ بن مالک نے اور رسید بار کڈی، آکھیا او شہر مدینہ دیو لوگو، آج جو وقت آ گیا ہے جیڑی پشین کوئی میرے مصطفیٰ نے فرمائی۔ سراقہ نو اور رسید جس وقت او آکھیا لے کے آؤ، حضرت عمر موجود نے، تے سراقہ بن مالک نو آکھیا ہاتھ اگے کرو، ہاتھ اگے کرو، تواڈے ہتھاں دے اوتے کیسر و کسرا دے او کنگن سونے دے پہنانے نے۔ انہاں آکھیا امیر المومنین سونا حرام ہے، سونا مرداں واسطے حرام ہے، تسی درے مار دیو جیڑا بندہ سونا پہندا ہے۔ آکھیا قسم اس پاک ذات دی، اے سراقہ تیرے واسطے 14 طبقاں دا والی حلال کر کے گیا ہے، تیرے واسطے مصطفیٰ حلال کیتا ہے۔ عمر کون ہوندا حرام کرنے والا؟ سراقہ نے ہاتھ اگے کیتے، سونے دے کنگن پہنائے گئے، او دے بعد سراقہ نو سواری دے اتے بٹھایا، آکھیا شہر مدینہ وچ پھیراؤ، شہر مدینہ دے وچ سواری دے اتے بہا کے تے شہر مدینہ وچ صدا لایا گیا، آواز ظاہر کیتی گئی، او شہر مدینہ دے رہنے والے ہو، اے جے او پشین گوئی جڑے میرے مصطفیٰ نے فرمائی ہے۔ تے سراقہ ہزاروں قطار روندے سن، آدھے سن صدقت یا رسول اللہ، کملی آیا تسی سچ فرمایا۔ اے دا مطلب ہے ایک واسطے سونا حرام ہے، ایک واسطے سونا حلال ہے۔ کرنے والا کون ہے؟ کرنے والا حلال حرام کون ہے؟ محمد رسول اللہ۔ چاہے جدے واسطے حلال فرمان، جدے واسطے چاہے حرام فرمان۔ وہ تواڈے وچوں کدی کسے عید والے دن فجر دے وقت قربانی کیتی ہے؟ کریو بھی نہ، کریو بھی نہ کونی جی ہوندی۔ ویکھو ذرا توجہ کریو، ایک صحابی نے حضرت ابو بردہ انہاں قربانی کی تھی۔ عید دا دن ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز فجر پڑھائی، نماز فجر پڑھا کے آپ جنت البقیع میں جلوہ فروز ہو۔ صحابہ اکرام نو ملنے ملانے واسطے ملاقات کر کر آ کے جس وقت واپس آئے نا، حضرت سیدہ عائشہ پاک انہاں سرکار دی بارگاہ وچ گوشت پیش کیتا۔ سرکار نے فرمایا اے گوشت کتھوں آیا ہے؟ انہاں آکھیا یا رسول اللہ فلاں صحابی دے کے گئے نے۔ سرکار نے فرمایا انہوں بلایا جائے، او صحابی نو بلاؤ۔ او جس وقت او صحابی نو بلایا، آکھیا ابو بردہ اے گوشت کہاں دا ہے؟ انہاں آکھیا یا رسول اللہ میں جانور ذبح کیتا ہے، قربانی کیتی ہے، میرے دل دی اسرسی سب تو پہلے میں سرکار نو گوشت پیش کراں۔ سرکار نے فرمایا یہ تے عید دی نماز ہی نہیں ہوئی، یہ تے نماز نہیں ہوئی، تے تو عید پڑھی ہے؟ انہاں کہا یا رسول اللہ عید تے کوئی نہیں پڑھی۔ حضور نے فرمایا تیری قربانی کوئی نہیں ہوئی، تیری قربانی کوئی نہیں ہوئی، جا جا کے 6 مہینے دا بچہ لے لے، بعض روایتاں میں 6 سال دا، بعض دے اندر 6 مہینے دا بچہ۔ سرکار نے فرمایا جا کے ذبح کر لے، تیرے واسطے قربانی ہو جائے دی، حالانکہ 6 مہینے دا بچہ جائز نہیں۔ آکھیا اے رخصت کدے واسطے وے؟ صرف اور صرف او صحابی واسطے۔ ہن ویکھ لو یہ بھی کوئی آکھے اختیار ہے کہ نہیں ہے؟ ہاں
یہ بھی کوئی آنکھیں اختیار ہے کہ نہیں ہے؟ او میرے دوست ذرا توجہ کر، ذرا غور کر، سرکار دی بارگاہ ابو لہب تے ابو جہل اینڈ کمپنی اے جمع ہو گئے نہ کیا اگر محمد سچے نے نا، چلو زمین دے اتے جادوگر دا جادو چلدا ہے، آسمان اتے نہیں چلدا، اگر محمد سچے نے تے پھر پتہ لگ جائے دا وائی ہون اسی انہاں کو جڑا مطالبہ کرنا ہے نا وہ اسی چاند دا کرنا ہے۔ اے محمد چاند دے 2 ٹکڑے کرو۔ انہاں آکھیا آس پاس دے جتنے شہر نے، یمن، کوفہ، بصرہ، بغداد، انہاں دے نمائندے بلائے جان، انہاں ساریاں نو بلا کے جمع کر کے محمد رسول اللہ نو طلب کیتا جائے اور آکھیا جائے اے محمد اگر تسی سچے نبی ہو تے پھر حکم دیو چاند نو، چاند دے 2 ٹکڑے امن۔ سرکار نے فرمایا اے تے گل ہی کوئی، اے تے گل ہی کوئی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ہاتھ بلند فرمایا، چاند دے وچ حرکت پیدا ہوئی، سرکار نے انگشتے مبارک بلند فرمائی، چاند دے 2 ٹکڑے ہو گئے۔ ابو لہب اینڈ کمپنی، جہل اینڈ کمپنی اے پریشان ہو گئے، نہ کہ لے بھائی حادثہ نہیں اثر ہوندا، چاند تے بھی ہو گیا۔ اس مجلس دے اندر ایک بندہ ہے جیڑا یمن تو آیا ہے، جدا نام کی ہے حبیب یمنی، یمن دا رہنے والا ہے، وہ سرکار دی بارگاہ دے وچ آ کے ہاتھ جوڑدا ہے، کملی والیا اپنا غلام بنا لو۔ کلمہ پڑھیا، مسلمان ہویا، آکھیا یا رسول اللہ میں کلمہ تے پڑھ لیا، میرا دل بڑا پریشان ہے۔ سرکار نے فرمایا میں جاننا تیرا دل کیوں پریشان ہے۔ او مصطفیٰ جان دے نے، سرکار جان دے نے، سرکار خبر رکھ دے نے۔ حضرت حبیب یمنی نو فرمایا او حبیب یمنی تیری ایک بیٹی ہے، خدا نے تنو تھی عطا فرمائی ہے، اکھاں تو انی ہے، پیراں تو چل پھر نہیں سکتی، لولی تے لنگڑی ہے، جدی وجہ تو پریشان ہے، یا اللہ پاک نے میرا صدقہ شفا یاب فرما دیتا ہے، میرا صدقہ خدا نے انہوں صحت یاب فرما سڑا۔ انہیں آکھا یا محمد صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ، اے اللہ دے نبی میرے دل دی حسرت ہے، میں جا کے پہلے اکھاں دے نال ویکھاں، میں پہلے جا کے ویکھاں۔ حبیب یمنی گھوڑے دے اتے سوار ہوئے، سفر دا ارادہ کیتا، دروازے تے جس وقت پہنچے دستک دی تھی، او بچی نے خود دروازہ کھولیا، دروازہ جس وقت کھلیا یمنی پریشان ہو گیا۔ انہاں کیا کمال ہے بھائی، انہاں کیا تو صحت یاب کس طرح ہوئی ہیں؟ انہیں آکھیا ابا جی ساریاں گلاں چھڈو، پہلے دسو چاند دے 2 ٹکڑے ہوئے ویکھے جے یا نہیں؟ انہاں کیا لے بھائی چاند دے 2 ٹکڑے ہوئے ویکھے جے یا نہیں جے ویکھے؟ آکھیا پترا میں اوتھوں ہی آنا پیا، تو دس ذرا تو کس طرح تندرست ہوئی ہے؟ انہیں آکھیا قسم ہے اس پاک ذات دی، ایک سونی صورت آئی ہے، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، ما احسنکا ما اجملکا، کتھے میری علی کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جا لڑیاں، سبحان اللہ۔ انہاں آکھیا بڑی سونی صورت آئی ہے، سیاہ زلفاں نے، سیاہ داڑھی ہے، سونا جبا پہنے آئے نے میرے کولے آ کے میرے جسم دے اتے ہاتھ پھیریا نے، ہاتھ پھیریا نے، او دے بعد اللہ پاک نے منو شفا یاب فرما دیتا۔ حبیب یمنی ہیں، حاضر بھی نے تے ناظر بھی نے، ایتھے بھی نے تے اوتھے بھی نے، او جتھوں تک خدا دی خدائی ہے، اگر او رب العالمین ہے تے مصطفیٰ رحمت للعالمین ہے، اگر او رب العالمین ہے تے او فرماندہ کل یا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا، کوئی جان خدا نے ایسا نہیں بنایا جڑے میرے مصطفیٰ دی رحمت تو باہر ہوئے۔ خدا دا کوئی جان ایسا نہیں جڑا مصطفیٰ کریم دی رحمت للعالمین تو باہر ہوئے۔ اسے واسطے ملا علی قاری نے فرمایا
یہ 14 طبقاں دے والی بن کے آئے نے کوئی ایک جان واسطے کوئی 2 جاناں واسطے کوئی 3 جاناں واسطے لیکن ایک ایسا نبی ہے عرشاں تے بھی جاندا ہے سدرات المنتہا تے بھی جاندا ہے اسرا تے جاندا ہے فلسطین میں جا کے 1,24,000 نبیاں نو نماز بھی پڑھاندا ہے کتنیاں شاناں نے سرکار دیاں کتنا مقام ہے میرے مصطفیٰ دا او میرے دوستو نبی دی ذات نو اپنے علم اتے نہ پرکھیا کر ہم نے ریسرچ کی ہے تیری ریسرچ نو کتھے رکھی ہے ریسرچ کی ہے میں چنگی تو ریسرچ کی تھی بیڑ بوٹا ہی پٹی جانا ہر شاہ بیڑا ہی تباہ کری ایتھے بنو گیا وہ کچھڑ چکنا ہے کسی نے ایتھے بنو وہ کمال ہے بھائی ساڑھے نو پاویں نہیں کر کے بن لیا گیا آویا تے کرنا کمال ہو گئی ہے نہ لوکاں دی اسی شیطان نو تھلیو نہیں گزرن دینا اینج کر کے لتا مہے شیطان پاویں مکے مارے تھلے اے بدبخت نے اور کوئی گل نہیں ہم نے نماز سیکھ لی ہے اے نماز سیکھی ہے اے تے بے حیاواں دا طریقہ ہے اے بے ادبا دا طریقہ ہے سنت مصطفیٰ کی او تو جاندا نہیں اے تنو نظر آ گیا ہے اینج بننے نے تے اینج بننے نے تے جے میں تنو دساں علامہ ابن کثیر نے فرمایا البدایہ والنہایہ دے اندر آدھے نے سرکار نے فرمایا ادنو منی یا بلال بلال میرے قریبا بلال قریب آئے سرکار نے فرمایا اذان پڑھ انہاں اذان پڑھی جس وقت آئے اشہد ان محمد الرسول اللہ سرکار دی نظر پہ گی یارے غار اتے نظر پہ گی اپنے یار اتے تے سرکار دا یار نام محمد دے اتے بوسا لیندہ ہے پیا اے نظر نہیں آیا انگوٹھے چمنا بدعت ہے انگوٹھے چمنا شرک کمال ہو گیا بھائی تے جے میں آکھاں زنانی والی گل کراں تے پھر آدھے نے نہیں جی گل ڈاڈی اوتھے نہیں کدی آکھیا اوتھے بھی ذرا غور کریا کرو نا ہیں اوتھے تے میرے خیال نہ جُتی بھی جڑی پیندی او بھی چم دے اینج کر بھئی یہ حضرت صاحب مائی ہوراں دی جُتی ہے کمال ہو گیا بھائی او نوجوانو قسم اس پاک ذات دی اسی ادب والے اسی احترام والے اسی محبت والے اے بھی کتا ہے اے بھی نجس ہے اے بھی پلیت ہے تے خدا نے او دا ذکر قرآن دے اندر کیتا ہے ایک کتا ہوئے جڑا سمرالے دی گلی والا ہے ایک کتا ہوئے جڑا ٹھیکریاں دی گلی والا ہے ایک کتا ہوئے جڑا اس شہر دی گلی والا ہے لیکن ایک کتا ہوئے جڑا سابے کاف دا کتا ہے اس کتے نو گال دیندا تے تو کافر ہو جائیں گا اے کتا ہے جیڑا بندہ اس کتے نو گال دے دا وہ کافر ہو جائے دا کیونکہ وہ کتا ولیاں دے نام محبت کردا ہے اے دا مطلب ہے جیڑا ولیاں دے نام محبت کردا ہے خدا او دیاں قسماں اٹھاندا ہے اوے پاویں کتا اوے پاویں نجس اوے پاویں پلیت لیکن قسم اس پاک ذات دی او ویکھو کتے دیاں او جڑیاں صفتاں والیاں آیتاں نے نا او جبرائیل لے کے آندے نے ہاں او کتے دی ہے صفت ہے ایک درویش نے وٹا ماریا ہائے ہائے ذرا غور کریو ذرا توجہ کریو ولیاں دی جماعت دے نال او کتا شامل ہو گیا درویش نے وٹا ماریا وہ اگلے پیران دے اتے کھلو گیا انہیں آکھیا مالکا پیدا تو کیتا ہے تخلیق تے تو کیتا ہے ذرا ایک واری منو قوت گویائی عطا فرما ایک واری منو زبان دے تاکہ میں نہ درویشاں نو دساں حضرت جی میں تواڈے نال بڑی محبت کرنا وا کتا ہے نجس ہے لیکن انہیں آکھیا درویشاں نو میں بھی نہیں پونکدا
یہ تو درویشاں بھی نہیں چھڈدے. یہ مطلب ہے کتا چون لتاں والا نہیں ہوندا، دوں والا بھی ہوندا ہے. تے کئی ایسے بدبخت نے بھائی پہلے منو کو نہیں سی پتا. پہلے میں سمجھدا سا شیطان دی اولاد کوئی نہیں. میں پہلے میرا یہ نظریہ سی وہ شیطان اوتر نہ ہوتر شیطان دی اولاد کوئی نہیں. لیکن چند دن پہلے منو پتا لگیا شیطان نو بھی اللہ تعالیٰ پتر دیتے نے. کوئی دن پہلے منو پتا لگا. وہ ایک آ کے منو اتنیاں محفلاں کر دے ہو پہ. میں کیا ایدا مطلب ہے شیطان نو مبارک دئی اللہ پاک نے انہوں پتر دیتا ہے جنہوں اتنا ساڑا پہ گیا اتنی تکلیف ہو گئی. میں کیا جے اسی اپنیاں کرنے ہیں پہ تاں تے دسنا تے جے خدا فرمائے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ ایتھے بھی ڈنڈی مار گیا ایتھے بھی عزم کر گیا. او جس طرح مسجد دا چندہ کھا جاندے نے مسجد دے پیسے کھا جاندے نے اسی طرح اس آیت دا ترجمہ بھی غلط کر گیا. ہم نے آپ کا ذکر بلند کیا غلط ہے ترجمہ. وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ ایدہ ترجمہ ہرگز نہیں. وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ او کملی آیا تیری وجہ تو تیرا ذکر بلند فرمایا ہے. تواڈی وجہ تو تواڈا ذکر بلند فرمایا ہے. تواڈی وجہ تو تواڈیاں شاناں بلند فرمائیاں نے کیونکہ تو ساڈا یار جیویں ساڈی سرکار جیویں. کملی والا یار کدا ہے؟ خدا دا یار. تے جے خدا نے اپنا یار دیتا ہے تے یار وچ عیب تلاش کر دے. او چلیو صداگرو ساریاں نہ متھا لا لو ساریاں دے نہ کر دو. او ایک کیتے دارے ساڈے کولے ایک کیتے ساڈا کعبے دا کعبہ ہے او دے نال بھی ویر لائے آئے. او میرے دوستا ذرا توجہ کر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کولے کتنا اختیار ہے کتنا اختیار ہے کتنا اختیار نہیں. ویکھو اے شریعت کدی ہے مصطفیٰ کریم دی شریعت ہے سرکار دی. اچھا شریعت ہے سرکار دی. وہ تواڈے وچوں کوئی ایسا بندہ جڑا خون پیندا ہوے اونج تے چھڈ دے نہیں نا. اونج تے کئی جڑے نے آدھے لے اج قابو آیا اج ان فسانے. کوئی ایسا جڑا خون پیندا ہوے خون پینا مصطفیٰ دی شریعت وچ حرام ہے. سرکار دی شریعت وچ خون پینا حرام ہے. جانور دا بھی نہیں پی سکتے. انسان دا خون بھی پینا حرام ہے. اچھا بھائی نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے پچھ لوائے. پچھ جس وقت لوائے تے او پیالے مبارک دے وچ خون جمع کیتا گیا. جمع کر کے حضرت عبداللہ ابن زبیر نو عطا فرمایا. اے عبداللہ ابن زبیر اے پیالہ جا کے دفن کر آؤ. خون پینا حرام ہے. جیڑا بندہ خون پیوے دا او حرام فعل سر انجام دے دا. ہن کلیجی دے اندر خون ہے او جائز ہے کیونکہ خون کیڑا حرام ہے دمن مسفوحن جیڑا بہتا ہوا خون ہے او حرام ہے. بیندا ہے پہ جیڑا گوشت دے اندر ہے او جمعیا خون او بیندا نہیں پیا. قرآن نے فرمایا دمن مسفوحن بہتا ہوا خون حرام ہے. جانور نو چھری مار دیو او دے بعد جڑا فوارے دے نال خون چھٹدا ہے او حرام ہے. قربان یا سرکار دی بارگاہ علاقے پچھ لوائے خون بہ رہا ہے بیندا خون پچھ لوائے او خون مبارک پیالے وچ جمع کیتا. عبداللہ ابن زبیر اے جاؤ خون والا پیالہ جا کے دفن کر آؤ. ایک میرے دوستو اللہ تعالیٰ انسان دے اندر دل رکھیا ایک دماغ رکھیا. دل اور فتوہ دیندا ہے دماغ اور فتوہ دیندا ہے. دل دے واسطے شریعت کوئی نہیں دماغ واسطے ساریاں شریعتاں نے. دماغ شریعت دے اوتے عمل کردا ہے. دل جڑا
دل چاہے محبوب دی گلی دا کتا آوے او کتے دے پیر پیا چومے دل دی ویکھو گل او چاہے لیلا دی گلی دا کتا آوے او کتے دیاں اکھاں پیا چومے دل آدھا نہیں دماغ آدھا نہیں دل آدھا نہیں چوم لے یار دی گلی دا کتا ہے وائیو خون مبارک والا پیالہ حضرت عبداللہ ابن زبیر جس وقت لے کے گئے دل آخدا ہے عبداللہ ابن زبیر دفن نہ کر پی لے دماغ آخدا ہے شریعت وچ خون پینا حرام ہے عبداللہ ابن زبیر فرماندے نے او لوگو قسم اس پاک ذات دی میرے اتے امتحان آ گیا میرے اتے رسول اللہ دی محبت دا امتحان آ گیا اے امتحان جدو آمدہ وڈے وڈے لڑکھڑا جاندے وڈے وڈے حال جاندے نے عبداللہ ابن زبیر فرماندے نے او پیالہ میں پی گیا میرے دل نے ارادہ کیتا پی جا جو یا ویکھیا جائے دا سرکار دی بارگاہ وچ حاضر ہویا کملی والے نے فرمایا اے عبداللہ ابن زبیر کیڑی جگہ تے دفن کر کے آئے ہو کتھے دفن کیتا جائے یا رسول اللہ میں وہ پیالہ ایسی جگہ تے دفن کیتا ہے جتھے روئے زمین دا کوئی بندہ تلاش نہیں کر سکدا سرکار نے فرمایا اے دا مطلب ہے تو وہ پیالہ پی لیا ہے حضرت عمر بھی نے حضرت علی پاک بھی نے صحابہ موجود نے کسے بندے فتویٰ صادر نہ کیتا کہ اے عبداللہ ابن زبیر خون پینا تے حرام ہے تسی کیوں پی گئے ہو سرکار نے فرمایا حالت ادامی بدام ہی لا تمسہم النار اے عبداللہ ابن زبیر قسم اس پاک ذات دی میرا خون تیرے خون دے میں شامل ہو گیا اللہ تعالیٰ تیرے تو دوزخ دی اگ حرام فرما دیتی ہے بھائی کنے دسیا او جنت دوزخ بنانے والا خدا ہے واڑ دا مصطفیٰ ہے پیا داخل جنت دے وچ مصطفیٰ فرماندے نے پہ حالانکہ کتنی بڑی گل ہے بھائی پتہ نہیں خدا نے حساب لینا ہے کس طرح دا لینا اختیار ہے یا نہیں ہے جنت دوزخ دا مالک کون ہے اور رب العالمین ہے لیکن فرمایا خیرت بین شفا و بین ان یدخل نصف امتی الجنہ فاخترت شفا لانہا اما واقفا اترونہا للمتقین لا ولکنہا للمذنبین الخطائین المتلبسین سرکار نے فرمایا اللہ تعالیٰ نے منو اختیار عطا فرمایا یا رسول اللہ چاہو تے تواڈی ادھی امت بغیر حساب کتاب دے جنت میں داخل کراندا سرکار نے فرمایا منو اے سودا منظور نہیں سمرالیاں دا کی بنے دا کی بنے دا سمرالی والےاں دا ہیں او چلو اے نہ آکھو دوجے بھی آجی وال بھی نہیں آسے پاسے ویکھ لینے ہیں او میرے دوستو قسم ہے اس پاک ذات دی آکھیا جدے اتے تسی ہاتھ رکھ دے وہ دے کملی والا جدے اتے ہاتھ رکھے دا ساڈا کام ہے انہوں جنت میں داخل کرنا اور میں آخری گل کر کے ختم کرن لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت ابو ہریرہ آپ حدیثاں لکھ دینا 5374 حدیثاں نے حضرت ابو ہریرہ تو مروی 5374 لکھدیاں سوال کی کیتا یا رسول اللہ کوئی ایسا بندہ ہے تہاڈی امت وچ کہ اللہ تعالیٰ دی بارگاہ آوے تے تسی فرماؤ یا اللہ انہوں جنت میں داخل کر کوئی ایسا بندہ دن قیامت دا اوے کملی آیا تسی سفارش فرماؤ یا اللہ اس بندے نو میرا صدقہ جنت عطا فرما دے سرکار نے فرمایا اے ابو ہریرہ قسم اس پاک ذات دی میں گمان کردا ساں اے سوال ابو ہریرہ ہی کر سکدا ہے حضور نے فرمایا میں گمان کرنا من آساد الناس بشفاعتک یوم القیامہ
یا رسول اللہ یا رسول اللہ، او کلمے دے وارثو ذرا غور کریو، کلمہ صرف زبان دے نہ پڑھیا کرو، کلمہ صرف ویکھو تک ہی نہ پڑھیا کرو، کلمہ یا نمازاں صرف کوئی رشتہ دار آ جائے، کوئی سجن بیلی آ جائے، او دے بعد آکھیا اللہ اکبر، اے بڑی نماز پڑھدا ہے، تے جو ہی رشتہ دار ٹر جائے او دے بعد آدن ٹر گیا، تے یا پھر دوجے دیاں بھی پڑھدیاں گن دیاں، دوجیاں دیاں بھی نظر رکھ دینا۔ او میں ایک نو آکھیا کوئی چنگی تو نماز پڑھنا دا کی ہویا، میں آکھیا تکدا تیانج کر کے میرے لو سا پہ، وہ میں اگو لگنا پیا میرے لو بیٹھ بیٹھ، میں آکھیا لالا کی گل ہے، آدھا نماز پیا پڑھنا، ہاتھ بھی بننے نے، نماز پڑھدا ہاتھ بننے نے تے ڈیلے کرے چکے نے، جیڑا بندہ اگوں گزردا ہے او بابا کی گل ہے کیوں تکنا پیا، جی میں نماز پیا پڑھنا، نماز انج پڑھو جس طرح حضرت ابو بکر صدیق نے پڑھی ہے، نماز انج پڑھو جس طرح حیدر کرار نے نماز پڑھی ہے۔ جنگ دے دوران علی شیر خدا نو تیر لگا، حضرت حیدر کرار نو تیر لگا، جنگ دا موقع ہے، خون بہ رہا ہے، ادھروں نماز زور دا وقت قریب آ گیا، علی شیر خدا موجود نے، صحابہ نے آکھیا حضرت جی خون بہ رہا ہے، آکھیا ذرا رک جاؤ ٹھہر جاؤ، نماز دا وقت قریب ہے، جس وقت میں اللہ اکبر آکھاں تسی پچھوں کوئی جنا تیر بار کٹ رہے ہو۔ حضرت حیدر کرار جس وقت آکھیا نا اللہ اکبر، پچھوں سجن ساتھی نے تیر بار کٹیا، نماز مکمل ہوئی، سلام پھیریا، انہاں آکھیا تیر بار کٹ لیا جی کٹ لیا، آکھیا قسم اس پاک ذات دی منو کوئی خبر نہیں، میں تے اپنی مستی ویشاں اپنے جلال ویشاں، ویکھو میرے مصطفیٰ مسلح دے اتے موجود نے، سما رائنا کا سرکار نے فرمایا میں جنت ویکھی مسلح دے اتے کھلوتے ہیں، تناولت منہا عنقودن، اے میرے صحابہ سرکار مسلح دے اتے موجود نے، تو نماز پڑھنا تیری نماز ہونا جیسی نہیں تے تو بدبختہ کس طرح ہو گیا ہے، تو کس طرح ہونا جیسا ہو گیا، تیری تے نماز میں فرق ہے، فطور ہے، امت ایک نماز تے جمع نہیں ہوئی ہے تک انہاں دیاں ریشاں کرنیاں نے۔ صحابی فرماندے نے رسول اللہ مسلح دے اتے موجود نے، سرکار نے فرمایا انی رأیت الجنہ، میں جنت ویکھی ہے، جنت دا مشاہدہ کیتا ہے، سرکار ایک قدم اگے آئے، آپ نے ہاتھ مبارک اس طرح بڑھایا، سلام جس وقت پھیریا گیا، صحابہ کہا یا رسول اللہ تسی نماز میں چگے ودے ہو، حضور نے فرمایا میں جنت دا مشاہدہ کیتا ہے تے جنت دیاں فرشتیاں نے منو پھاڑ پیش کیتے ہیں، نماز دی حالت ہے، فتناولت منہا عنقودن، اگر میں انگور دا گچھا توڑ دیندا، اے میرے صحابہ تسی رہندی دنیا تک کھاندے رہندے ہو، ختم نہ ہوندا، اے مصطفیٰ دی نماز ہے۔ او میرے دوستو میں ہن آخری گل پیا کرنا حضرت ابو ہریرہ دی، انہاں کہا من اسعد الناس بشفاعتک یوم القیامہ، کوئی ایسا بندہ جیڑا روئے زمین دے اتے وسدا ہوئے جدی سفارش کرو دے دن قیامت دے، سرکار نے فرمایا اے ابو ہریرہ قسم اس پاک ذات دی لیس علی اہل لا الہ الا اللہ وخشتن فی قبورہم ولا منشرہم وکانی انظر الی اہل لا الہ الا اللہ وہم ینقضون التراب عن رؤوسہم، سرکار نے فرمایا قسم اس پاک ذات دی جیڑا بندہ لا الہ الا اللہ پڑھدا دنیا تو چلا جائے، آخری نہ زیادہ وقت ہوئے او دی زبان تو محمد رسول اللہ دا نام جاری ہو جائے، قبر وچ رکھو دے کوئی خوف نہیں، وحشت کوئی نہیں، خوف کوئی نہیں، دن قیامت دے جس وقت اٹھے دا جنتی دی پہلی نشانی
اپنا کفن صحیح سلامت رکھے دا اس طرح کفن چاڑے دا مٹی چڑے دی اس طرح سیر لائے دا الحمدللہ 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 ذہبان الحزن یا اللہ تیرا شکر جن نے ساڑھے دنیا دے غم دور کیتے نے وہ بندہ جس وقت اٹھے دا وہ جنتی دی پہلی نشانی دے دن قیامت دے اپنے کفن دینا صحیح سلامت اٹھے دا تے حضور نے فرمایا پہلا او دی زبان وچوں جڑا کلمہ جاری ہوے دا وہ آکھے دا لا الہ الا اللہ محمد رسول اللہ اوتھے بھی سرکار دا کلمہ پڑھدا اٹھے دا تے اس واسطے میرے دوستو ساڈا دین دنیا خانہ کعبہ کملی جاڑا ہے ساڑیاں روزے نمازاں زکاتاں او سارا کچھ آئی کملی جاڑا ہے چلیو اسی انہاں نال ہی ویر لائے ہے او میرے نہ پیڑ لو کسی اور دے نہ متھا لا لو سرکار دے بارے نہ ویکھو اج او بدبخت پہنچیا کہ نہیں پہنچے او جڑا آہدا سی اللہ سے مانگو ہم بھی اللہ سے مانگتے ہیں جڑا اللہ کو نہ منگے وڈا حرامی ہے لیکن اس تو بھی وڈا حرامی ہے جڑا مصطفیٰ دے وسیلے دے نال نہ منگے اس تو وڈا بدبخت کیڑا پیغمبر نے وسیلے تو بغیر او پیغمبر دے نال خدا نے کلام کیتا جبرائیل کی ہے وشکار ایک نبی ایسا جے جتھے وسیلے دی لوڑ کوئی او کیڑا ہے پتہ جی جس وقت لے کے گئے عرشاں دے اتے آکھیا کملی آلیا اگے ودیا تجلی دے نال پر جل جان دے تے سرکار فرما سکدے سن نا جبرائیل ویے زیادتی نہیں اوتھوں لے آ کے سارا پینڈا طے کر کے ان اگے نہ تے میں پہلے آئے ہاں نا تے نہ اگے مجھے پتہ ہے ہن پھر میں اگوں کی کراں دا اس مولوی صاحب کو ذرا پوچھو ہاں حضرت صاحب ذرا علم دا اعزاز توانوں ہوئے ہے اے دسو تے صحیح سرکار اتھوں کلے کیوں گئے اے دا مطلب یہاں سے آگے کا رستہ سرکار جانتے ہیں اوتھے سدرۃ المنتہا دے اوتے جا کے ٹھہر گئے انہاں آکھیا اگے ودیا تے پر جل جان دے اے دا مطلب اوتھوں تک پرواز جبرائیل دی تے محمد رسول اللہ دی پرواز کتھوں تک ثم دنا فتدلا فکان قاب قوسین او ادنا تے کعبہ قوسین کنو ادنا ایدیاں دو مثالاں نے ایک ہے تواڈے بازو نے لیکن بہترین مثال کیڑی ہے جس طرح اے دو ابرو نے اے دو ابرو ہے نا اے کعبہ قوسین نے اتنا فاصلہ باقی رہ گیا ثم دنا پھر وہ قریب ہوا فتد اللہ اور قریب ہوئے وکان قاب قوسین او ادنا اتنا قریب ہو گئے یار یار دے قریب ہو گیا ملاقات ہو گئی اے گندا مندہ اتھے جڑے ہے گندیاں دا کام ہی ہے وے اس واسطے میرے دوستو ان آخری گل ہے وے میلاد شریف دا کچھ مقصد ہے میلاد دا معنی اے لوگ سمجھے ہی نہیں اینا سمجھے شاید ٹول مارنے دا نام میلاد خسرے نچانے دا نام میلاد نہیں ٹول مارنے دا نام میلاد نہیں میلاد مصطفیٰ جیسا ہے ہی کوئی نہیں سرکار جیسا ہے ہی کوئی نہیں روئے زمین دے اتے مصطفیٰ جیسا کوئی بھی نہیں اے اعلان ہوئے جڑا مصطفیٰ نے خود فرمایا انی لست مثلکم تم میں سے کوئی بھی ایسا نہیں جو محمد رسول اللہ کی مثل ہو نہ مثل ہے نہ مثال ہے محمد بنا کے جج جس وقت فیصلہ کردہ نا او دے بعد وہ قلم دی نب تروڑ سکتا جس وقت فیصلہ کردہ او دے بعد قلم دی نب وہ تروڑ سکتا تے خدا نے کملی آڑے میں بنا کے بس واخشن من کا لم ترکت عینی واجمل من کلم تالد النساء خلقتا مبرام من کل عیبن کانکا قد خلقتا کما تشاء
تواڈے جیسا خدا نے بنایا ہی کوئی نہیں. گل مک جاندی ہے. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے اور اللہ پاک اس بستی نو آباد فرمائے. اے بہار مدینہ میلاد کمیٹی اج واقعتاً سانو مدینے دی بہار نظر آئی. او بولو تے صحیح ہن ٹائم تھوڑا ہی ہے. اللہ خیر کرے. جڑے ستے ہو ہن جاگ پو. حاضری ہو گئی ہے. تہاڈا آمنا مقبول ہو گیا ہے. اللہ پاک قبلہ شاہ صاحب نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے اور سید السادات دا سایہ تا دیر قائم و دائم فرمائے. میری گناہگار دی حاضری بارگاہ رسالت دے اندر قبول و منظور فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. خصوصی طور تے مبارکباد نے حضرت صاحب علامہ صاحب جنہ سمرالے شریف والیاں دی قیادت کر کے انہاں نو اے طریقہ دسیا کہ رسول اللہ دی محفل سجائی دی کس طرح. تے واقعتاً اج بہار مدینہ او جدا نا ہی بہار مدینہ ہے. ہاں نام ہی سونا رکھیا جے تے ہن کام بھی سونے کرے ہو. اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے.